السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم،
بسم اللہ الرحمن الرحیم فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے درود و سلام امام کائنات امام الہدا امام اعظم پوری امت قائد اعظم میرے اور تہاڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ پچھلے خطبہ جمعہ اندر نفس خبیثہ اور نفس مطمئنہ دا ذکر ہویا سی۔ انسان دے نفس اندر شر بھی ہے اور خیر بھی ہے۔ انسان کولو خیر دی بھی توقع ہے اور شر دی بھی توقع ہے۔ یا اس طرح سمجھو کہ انسان نیکی بھی کر سکتا ہے اور گناہ بھی کر سکتا ہے۔ یہ انسان نو اللہ نے اختیار عطا کر دیتا ہے۔ پورا قرآن مجید پڑھ جاؤ، دین اسلام دا مطالعہ کر جاؤ، شریعت نو پڑھ جاؤ، کتے بھی اللہ رب العزت نے گناہ کرن دا حکم نہیں دیتا۔ حکم ہمیشہ نیکی دا دیتا ہے، بھلائی دا دیتا ہے، اچھائی دا دیتا ہے۔ لیکن انسان گناہ کر کے، غلطی اور خطا کر کے اپنے نامے اعمال نو سیاہ کر لیندہ ہے، کالا کر لیندہ ہے، میلا کر لیندہ ہے۔ انسان دے گناہ دا اثر
انسان دی روح تے بھی ہوندا ہے، انسان دے جسم تے بھی ہوندا ہے، انسان دے رزق تے بھی ہوندا ہے، انسان دی اولاد تے بھی ہوندا ہے۔ جس طرح نیکی نسلاں چ منتقل ہوندی ہے، گناہ بھی نسلاں دے وچ منتقل ہوندا ہے۔ یہ اللہ رب العزت دا وعدہ ہے اور اصول اور ضابطہ ہے کہ اللہ کسی دی بھی محنت نو ضائع نہیں کرتے۔ کوئی دنیا چ محنت کرے، کوئی دین چ محنت کرے، کسی دی محنت ضائع نہیں جاتی۔ جس کام دے پیچھے لگے گا، محنت کرے گا، اللہ انہوں اس کام میں کامیابی ضرور عطا کرن گے۔ اس دی محنت دا ثمرہ اس کو ضرور ملے گا۔ حضرات ذی وقار 4 نفوس دا ذکر تساں سنیا، نفس لوامہ، نفس امارہ، نفس مطمئنہ، نفس خبیثہ۔ آج دے خطبہ جمعہ اندر میں بات تھوڑی جی آگے بڑھانا چاہنا تاکہ میری بھی اصلاح ہو جائے، تہاڈی بھی اصلاح ہو جائے۔ دعا فرماؤ اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار انسان دا نفس اگر زیادتی کر بیٹھے، گناہ کر بیٹھے، ظلم ہو جائے، پھر انسان نو کی کرنا چاہیے؟ یہ بات ہمیشہ یاد رکھو، گناہ کر لینا کوئی گناہ نہیں۔ انسان ہے نا، انسان دے اندر نفس امارہ ہے تو پھر گناہ تو ہوئے گا۔ گناہ کر لینا کوئی بات نہیں، ہو جاتا ہے غلطی انسان نو تھوڑا لگ جاتا ہے، چلدیاں چلدیاں انسان تو غلطی اور گناہ ہو جاتا ہے۔ نفس دی جو اصل خرابی ہے اس تے غور کرو۔ گناہ کر کے گناہ تے پکیا ہو جانا، گناہ کر کے گناہ تے ڈٹ جانا، گناہ کر کے گناہ نو تسلیم نہ کرنا، ظلم کر کے، زیادتی کر کے، غلطی نو غلطی نہ ماننا، یہ سب تو بڑا گناہ ہے۔ فیصلہ یہ کرنا ہے، سوچو بچار یہ کرنی کہ میں اور تسی کس مقام تے کھڑے ہیں۔ نبی تے اسی نہیں کہ دعویٰ کریے وے ساڑھے کل گناہ ہی نہیں ہوتا، اسی یہ دعویٰ کر سکتے ساڑھے چو کوئی بندہ بھی نبی نہیں ہے۔ انبیاء گناہ تو پاک نے، انبیاء گناہ تو معصوم نے۔ نبی ہون دا دعویٰ اسی کر نہیں سکتے کہ ساڑھے کل غلطی ہوندی ہی نہیں، ساڑھے کل گناہ ہوندہ ہی نہیں، ساڑھے کل کوئی غلط کام ہوندہ ہی نہیں۔ اس کا مطلب ہے کہ اسی گناہ ساڑھے کل ہونا ممکن ہے اور ہوندے بھی نہیں۔ فیصلہ اور سوچو بچار اس بات تے کرنی، فکر اس دی پیدا کرو اپنے اندر کہ جو زیادتی ہو گئی، جو ظلم ہو گئے، جو گناہ ہو گئے، انہاں دی معافی دا ذریعہ کیا ہے؟ معافی تلافی ہو جائے، معاملہ صاف ہو جائے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں کہ میرے دل اندر بڑی خواہش سی، بڑی تمنا سی، بڑی تڑپ سی کہ میں نو کسی طریقے اللہ رب العزت کوئی منظر دکھا دے وے، میرے علم میں یہ بات آ جائے کہ اللہ نے عمر بن خطاب دے نال معاملہ کنجدہ کیتا ہے۔ سیدنا امیر المومنین عمر بن خطاب
وقت دے خلیفہ نے، حکمران نے، امیر المؤمنین نے، عظمت اور شان اور مقام تسی سنتے رہتے ہو۔ زمین تے بولے اللہ، آسمان تو قرآن بنا کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل فرما دیتے۔ عزت اور احترام، مقام اور عظمت اور شان اتنی ہے، عمر رائے دے اللہ اصول اور ضابطے تبدیل کر دے، عمر بولے اللہ قرآن بنا کے نازل فرما دے۔ عمر نو فرمایا، عمر میں تیرا محل جنت کے اندر دیکھ کے آیا ہوں۔ سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ با فرما دینے کہ میری خواہش دل تڑپے ہے کہ کسے طریقے میں پتہ چل جائے عمر نال رب نے معاملہ کی کیتا ہے، عمر دا حساب کی میں ہو جائے۔ 12 سال تو بعد خواب آیا ہے۔ کنے سال تو بعد؟ 12 سال تو بعد امیر المؤمنین دی شہادت، وفات، موت دیکھو، مصلی رسول تے موت آئی، شہادت دی موت آئی، مدینے دے اندر آئی، قبر روضہ رسول دے اندر بنی، حجرہ رسول دے اندر بنی، قبر حجرہ رسول دے اندر نصیب ہوئی، جنت دے ٹکڑے اندر قبر بنی، مصلی رسول تے موت آئی اور شہادت دی آئی اور مدینہ الرسول دے اندر آئی۔ 12 سال تو بعد ابن عباس نو خواب آیا ہے، ویندے نے کہ امیر المؤمنین عمر بن خطاب پسینوں پسین نے اور اپنا صافہ، اپنا کپڑا چھنڈ کر کے جا رہے ہیں۔ میں پوچھا امیر المؤمنین اللہ نے توڑ نال کی معاملہ کیتا ہے؟ سیدنا امیر المؤمنین عمر بن خطاب نے خواب جواب دیتا ہے، فرمایا عبداللہ بن عباس جدو تو موت آئی سی، آج میں اپنے حساب تو فارغ ہویا ماں، معافی تلافی ہو گئی، معاملہ صاف ہو گیا، نہ لینا نہ دینا، آج میں اپنے پورا حساب دے کر کے فارغ ہویا ماں، اسی وقت میں حساب دے کے واپس آ رہا۔ یہ لوگ نے جنہاں جنت ضمانت آئی آسمان تو، میرے اور تواڈے واسطے تے جنت دی ضمانت بھی کوئی نہیں، یہ دعویٰ بھی نہیں کہ اسی نبی ہاں۔ غور اور فکر اس بات دی ہے، تڑپ یہ پیدا کرو اپنے اندر کہ اسی سوچئے، فیصلہ کریے، اسی اپنے ضمیر نو اس مقام تے لے کے جائیے کہ ساڈا نفس ہے کیا، ساڈی روح ہے کیا، میرا مزاج ہے کیا، میں کس مقام تے کھڑا ہاں۔ اگر تو میں نیک ہاں تو اللہ دا شکر ادا کراں، اگر میں برا ہاں تو پھر فکر پیدا کراں کہ میں صاف کس طرح ہو سکنا، پاک کس طرح ہو سکنا۔ قرآن مجید پڑھو، اللہ رب العزت نے قرآن مجید اندر پاکیزہ نفس نو کامیابی دی ضمانت دی تھی۔ قد افلح من زکاہا، کامیاب ہو ہے جس نے اپنے نفس نو پاک کر لے۔ نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، عظمت، مقام، شان تھوڑے علم اندر ہے، نبیاں دے بھی امام نے، رسولاں دے بھی امام نے، پوری اولاد آدم دے وچوں عظیم ترین شخصیت و ہستی نے۔ نبی علیہ السلام دعا فرما رہے ہیں، صحیح البخاری، اللہم آت نفسی تقواہا، اللہم آت نفسی تقواہا وزکہا انت خیر من زکاہا۔ نبی علیہ السلام نبی ہو کر کے، رسول ہو کر کے دعا فرما رہے ہیں، اللہم آت نفسی تقواہا، اے اللہ میرے نفس نو پاک کر دے، میرے نفس نو تقوی عطا کر دے، وزکہا، اللہ میرے نفس نو پاک کر دے، انت خیر من زکاہا۔ نبی علیہ السلام دعا کر رہے ہیں، فکر اپنے نفس دی لگیے، اے میرے اللہ مینوں میرے نفس تو پاک کر دے، مینوں پاک کر دے۔ نبی علیہ السلام جدو بھی خطبہ دین واسطے کھڑے ہوندے، آپ یہ الفاظ اپنی زبان چ بول دے۔ نبی علیہ السلام فرما دے، ان الحمد للہ
नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना। नबी अलैहिस्सलातु वस्सलाम अपने नफ्स दे शर तों पनाह तलब कीता कर दे। अल्लाह तेरी पनाह दे अंदर आने आ अपने नफ्स दे शर तो अदराते दी वकार। इंसान दे नफ्स अंदर शर भी है, इंसान दे नफ्स अंदर खैर भी है। अल्लाह रब्बुल इज़्ज़त ने दोनों चीज़ां इंसान दे नफ्स अंदर रख दित्तियां ने। इंसान नू अल्लाह ने इख्तियार अता कर दिता है। इंसान नू तकदीर दे हथों मजबूर भी नहीं कीता, इंसान नू बेलगाम भी नहीं छोड़िया। इंसान नू अल्लाह रब्बुल इज़्ज़त ने पैमाने ते लेकर के आंदा है। इंसान नू अल्लाह रब्बुल इज़्ज़त ने उसूल और ज़ाब्ते ते खड़ा कर देता है। इंसान वास्ते अल्लाह रब्बुल इज़्ज़त ने शरीयत और दीन इस्लाम नाजिल कर देता है। इंसान दी इसलाह लई, इंसान दे नफ्स नू पाक करन लई 1,24,000 कमो बेश अंबिया भेज देते हैं। नबियां दी आमद का मकसद क्या है? नबी दुनिया दे अंदर क्यों आंदे सन? दुनिया खेती बाड़ी ते नबियां दे आमद तो पहले भी कर रही सी, तिजारत पहले भी मौजूद सी, सब कुछ है सी। नबी क्यों आए? पढ़िए कुरान मजीद। अल्लाह दे नबियां नू ज़िबा कर दिता गया है, अल्लाह दे नबियां नू शहीद कर दिता गया है। अल्लाह दे नबियां नू पत्थर मार मार करके जाना निकाल दित्तियां गईयां ने। सूरह यासीन नहीं पढ़ी। अल्लाह फरमाते ने वजा अमिन अक़सल मदीनति रजुलुन यसा। जदों अल्लाह रब्बुल इज़्ज़त ने एक बस्ती अंदर 2 नबी भेज दिते ने। एक बस्ती अंदर बैक वक्त 2 रसूल मौजूद ने। रसूल अपनी कौम दे नाल गुफ्तगू कर रहे ने, समझा रहे ने। अल्लाह फरमाते ने फ़अज़्ज़ज़ना बिसालिसिन फ़अज़्ज़ज़ना बिसालिसिन। इस कौम की हिदायत लई असां तीसरा रसूल भी भेज दिता है। कौम टकरा गई है रसूलों के नाल, कौम टकरा गई है अल्लाह के नबियों के नाल। कौम ने इनकार कर दिता है, झुठला दिता है अल्लाह के नबियों नू। लोगों, नबियों की आमद का मकसद क्या है? नबी सब तो बड़े फलाही इंसानियत के दावेदार होंदे ने। नबी सब तो बड़े फलाह इंसानियत के जिम्मेदार होंदे ने। नबिया ने इंसानियत की फलाह का जनाब जिम्मा उठाया है। इंसानियत की फलाह नबिया के जिम्मे होया कर दी है। नबिया ने आकर के दावत तो पैगाम की दिता है, कौम नू पाक किया है, अपनी उम्मत नू पाक किया है। नबिया ने आकर के पैगाम दिता है अदराते दी वकार। अल्लाह के नबी नफ्स पाक करन वास्ते आंदे सन, अल्लाह के नबी रूह पाक करन वास्ते आंदे सन। अल्लाह के महबूब दुनिया ते आए ने, जितने भी अंबियाए किराम आए ने। हर नबी की आमद का मकसद क्या है? कि इंसानियत से गुनाह दूर हो जाए, इंसान पाक हो जाए। अपने नफ्स नू पाक करना मेरी और तुहाडी जिम्मेदारी है। नफ्स का फैसला करना मेरी और तुहाडी जिम्मेदारी है। नफ्स के बारे सोचना मेरी और तुहाडी जिम्मेदारी है। अगर इंसान का नफ्स ही बेलगाम रह गया, असी अपने नफ्स नू लगाम न डाल सके, नफ्स नू संभाल न सके, संवार न सके, फिर नतीजा और अंजाम की होएगा? अल्लाह फरमाते ने जिहड़ा बंदा अपने नफ्स की पूजा करता है, जिहड़ा अपने नफ्स की बात मनता है, वह गुमराह हो जाता है। लोगों, उस बंदे को हिदायत नहीं आया करती जिहड़ा बंदा अपने नफ्स के ताबे हो जाता है। फिक्र कीजिए, मेरी और तुहाडी जिंदगी और मौत का फैसला इस मकाम पर आकर के ठहरे है। जन्नत और जहन्नम 2 ठिकाने ने, इन्हां दोनों ठिकाणियां का फैसला इस मकाम पर आके ठहरे है। नफ्स के ऊपर फैसला आकर के ठहरे। अपने नफ्स के बारे फैसला कीजिए, अपने नफ्स के नाल जिहाद कीजिए, लड़ाई कीजिए। मैदान जिहाद निकल करके जिहाद करना भी फर्ज है, अफजल अजीम अमल है। लेकिन नबी अलैहिस्सलाम ने यह भी फरमाया कि जिहड़ा बंदा अपने नफ्स के नाल जिहाद करे, इनू जिहाद अकबर करार देता है। जिहड़ा अपने नफ्स नाल टकरा जाए, ख्वाहिश दा मुकाबला करे। हजराते दी वकार अज दुनिया दी साढ़े अंदर हिवस मौजूद है। क्यों? असी नफ्स दे ताबे हाँ, तां ही साड़ी जरूरियात नहीं पूरियां होंदियां।
اسی اپنی خواہشات نو ضروریات بنا چکے دنیا حاصل کرو لیکن ضرورت دے مطابق دنیا حاصل کرو لیکن ضرورت دے مطابق دنیا خواہش دے مطابق کسی نو نہیں ملیا کر دی خواہش کرن والے تے بڑیاں بڑیاں خواہشاں دنیا دے اندر لے کر کے آئے دل خواہشات دل دے اندر ہی رہ جاندیاں بندہ دنیا تو چلا جاندہ ہے کسی دی خواہشات پوریاں نہیں ہویاں حضرات دی وقار خواہشات دے مطابق دنیا نہیں دنیا ضرورت دے مطابق خواہشات نو کنٹرول کرو خواہشات تے قابو پاؤ اپنے نفس دے خلاف جہاد کرو جڑا بندہ اپنے نفس دے نال ٹکرا گیا ہے انہیں جہاد اکبر کیتا ہے انہوں جہاد اکبر قرار دیتا گیا جڑا اپنے نفس دے نال جہاد کرے اپنے آپ نو پاکیزہ کیجئے صاف کیجئے جویں صحابہ کرام نے اپنے آپ نو پاک کیتا ہے ذرا ایک حدیث تے غور کرنا تے اپنے ایمان نو تازہ کرنا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام کو ایک صحابی آیا ہے ایک بندہ آیا ہے انہیں آ کر کے کلمہ پڑھے ہے مسلمان ہو گیا ہے جدو مسلمان ہویا تے آندہ ہے محبوبہ مینوں چوری کرن دی بڑی عادت ہے چوری کرن دی میں چوراں عادت ہے آپ نے فرمایا چوری تینوں چھوڑنی پے گی کچھ دن گزرے نے آیا ہے محبوب جی چوری کرن نو جی کردہ ہے چور ساتھ دل کردہ ہے چوری کرن نبی علیہ السلام فرماندے نے چلو تینوں ایک چوری واسطے بھیجنے تو چوری بھی کر جا چوری بھی ہو جائے گی نیکی بھی ہو جائے گی محبوب جی وہ کیڑا کام ہے دونوں کام ہو جان میری عادت بھی پوری ہو جائے چوری بھی ہو جائے اور نیکی بھی ہو جائے نبی علیہ السلام فرماتے نے ساڑھے کچھ قیدی نے مکے اندر جڑے مکے والیاں نے بنے ہوئے نے قید کیتے انہیں جاؤ چرا کر کے لے آؤ چوری کرو مکے دی مین جیل تے جا کے کوئی ایسا انتظام کرو کوئی ایسا پروگرام بناؤ کہ قیدیاں نو چوری کر کے لے آؤ صحابی رسول چل پہ ہے مدینے تو چلے ہے مکے آگے ہے 450 کلومیٹر سفر پیدل طے کر کے آیا ہے مکے اندر آ کر کے رہندہ بھی پہلے ہی مکے سی مکے دی ساری آبادی نو جاندہ ہے لوگ انہوں جاندے نے اے مکے والے انہوں جاندہ ہے انہیں ایک رات موقع پایا ہے جدو جیل دے سارے باڈی گارڈ سو گئے نے چوکیدار سو گئے نے موقع پایا ہے 2-3 قیدی انہیں کڈ لینے جیل دے وچوں چوری کر لینے قیدیاں دے ہاتھ بننے ہوئے نے ہاتھ کڑیاں پائیوں ہوئیاں نے بیڑیاں پائیوں ہوئیاں نے یہ بڑا ہی باہمت انسان ہے اس نے 2-3 قیدی چوری کی تھے جیل چو نکال لینے مکے دی حدود جو بیر لے جا کر کے انہ دیاں بیڑیاں کھول دیتیاں نے رسیاں کھول دیتیاں نے آزاد کر دیتا ہے تے نالا کیا دوڑ جاؤ مدینہ الرسول دے اندر میں ہور توڑے ساتھیاں دا انتظام کرنا یہ دوڑ گئے نے مدینے اندر صبح ہوئی ہے انہاں میں کہتے ہیں قیدی کوئی نہیں حیران ہو گئے پریشان ہو گئے قیدی بنے سن تے گئے کدھر زمین کھا گئی آسمان کھا گیا گئے کدھر قیدی بنے ہوئے قیدی تے ہاتھ پیر بنے نے کدھر جا سکتے ہیں اجے تک یہ گفتگو جاری ہے اگلی رات آ گئی ہے تبصرے جاری نے انہیں پھر موقع پایا 2-3 قیدی اور نکال لینے سارا دن سوندے نے آرام کردے نے نیند پوری کردے نے ساری رات جیل دے بگرد چکر لگاندے نے موقع پا کر کے اپنے ساتھیاں نو مسلماناں نو اس قید دے وچوں آزاد کرا رہے نے حتیٰ کہ مکے اندر قرآن مچ گیا ہے کوئی چور آئے ہویا ہے جڑا رات نو قیدی چوری کر کے لے جاندہ ہے مکے اندر اعلان ہو گیا ہے انعام دیاں گے چور پکڑ کر کے دیو اعلان ہو گیا انعام دیاں گے چور پکڑ کے دیو
जिहड़ा कैदी चोरी करके ले जाता है। इशा दा वक्त रात पै रही है ते रात नूं चन्न चमक रहा, रोशनी है चन्न दी। इस सहाबी गली दे विचों गुजर रहे ने, तवज्जो, गली दे विचों गुजर रहे ने ते एक औरत आवाज़ देंदी है, आंदी है मरसद तू मरसद है, मैं तेनू पहचान लिया। वापस मुड़ करके देखा और नाक बदकार औरत आवाज़ दे रही है, अबू मरसद आ जाओ। अबू मरसद गनवी रज़ी अल्लाह तआला अन्हु, आ जाओ, अज मैं अकेली वहाँ, मेरे को रात गुजार लो, पुरानियां यादां ताज़ियां हो जान। एक को जवाब दे देने, बीबी हुण मैं कम नहीं करना है, गुनाह नहीं करना, क्योंकि मैं कलमा पढ़ लिया, मैं कलमा पढ़िया मुसलमान हो गया वहाँ। महबूबे कायनात नाल वादा कीता, महबूबा चोरी ते ज़िना नहीं करना। ये औरत आंदी, अबू मरसद मैनू पता है तू मक्के दे कैदी चोरी करके ले जाना है, मैं आवाज़ लगा देंगी, मैं आवाज़ दे देंगी, लोग तेनों पकड़ लैणगे, तेनू जान तो मार देणगे, तेनू कैद कर लैणगे, वरना मेरे घर अंदर दाखिल हो जाओ। हज़राते दी वकार, तवज्जो तवज्जो, जड़ी बात मैं समझाना चाहना वा, अपने नफ्स नू इंज पाक कीजिए जिमें सहाबाए किराम ने पाक कीता है। इधर इस औरत ने आवाज़ां दे रही है, गुनाह दी तरफ बुला रही है। सहाबी जवाब अंदर की आंदे ने कि मैं कलमा पढ़ लिया है, एक गुनाह मेरे को हुण नहीं हो सकता, एक गलती मेरे को हुण नहीं हो सकती, एक गुनाह हुण मैं करना नहीं, मैं कलमा पढ़ लिया, मुसलमान हो गया। औरत आवाज़ दे रही है, सहाबी इनकार कर रहे ने, औरत इसरार कर रही है, हत्ता कि इस औरत ने आवाज़ दे दी है। आंदा ए औरत आंदी है, मक्के वालिओ ए जे तुहाडा चोर फिरदा, इनू पकड़ लो, ए चोर मिल गया जे जिहड़ा तुहाडे कैदी चोरी करके ले जांदा है। ईमानदारी नाल दसो, एक तरफ जान दा खतरा है, जान जा सकती, दुश्मन ने ना, मुशरिकीन मक्का तो बड़ा दुश्मन कौन है? जिन्हें महबूबे कायनात नू मक्के चो निकाल दिता है, महबूब दियाँ बेटियां ते जुल्म कीते, आप दियाँ बेटियां नू खंजर मार करके शहीद किया गया। यो ही मक्के वाले ने जिन्हें महबूबे कायनात नू पत्थर मारे, यो ही मक्के वाले ने जिन्हें मेरे नबी दे गल अंदर कपड़े पा करके फांसियां दित्तियां और महबूबे कायनात दे सांस नू बंद करन दी कोशिश की। यो ही मक्के वाले ने जिन्हें महबूब दे ऊपर गंजियां उजड़ियां सुटियां ने, यो ही मक्के वाले ने जिन्हें महबूबे कायनात दियां बेटियां नू तलाकां दित्तियां ने, यो ही मक्के वाले ने जिन्हें बिलाल ते जुल्म दी इंतहा कर दी है, बिलाल नू तपदिया अंगारियां ते लटा दिता है। यो ही मक्के वाले ने जिन्हें सैयदा जुनैरा दियां अखां दे अंदर सलाखां फेर करके अखां दी बिनाई खत्म कर दी है। यो ही जालिम मक्के वाले ने जिन्हें खुबाब नू सूली ते लटका करके जान निकाल दी है, सूली ते लटका दिता है खुबाब नू। यो ही मक्के वाले ने जिन्हें सुमैया नू दो ऊंटां नाल बन करके चीर दिता है, दो टुकड़े तकसीम कर दिता है, एक तरफ जान, एक तरफ जान दी अमान है, एक तरफ जान दी परवाह है, एक तरफ इंसान दी सहाबी दी जान है, दूसरी तरफ गुनाह है। अल्लाह फरमाते ने कद अफला अमन ज़क्काहा, कामयाब वो बंदा है जिन्हें अपने आप नू पाक कर लिया है, जिन्हें अपने आप नू संवार लिया है, जिन्हें गुनाह तो अपने आप नू बचा लिया है, वो बंदा कामयाब है। इस सहाबी आंदा बीबी जो तू मर्जी कर ले, मैनू हुण अपनी जान दी भी परवाह कोई नहीं, जो मर्जी कर ले, मैं तेरे नाल गुनाह नहीं करना। इस औरत ने आवाज़ दे दी है, मक्कियां ने दौड़ाए ने, इस सहाबी दे पीछे लग गए ने, सहाबी अगे लग के दौड़ रहे हैं, मक्के वाले पीछे लग के दौड़ रहे ने। अजीब इत्तेफाक के चंद ही चांदनी है जिधर जाते ने नजर आ रही है, रोशनी फैली हुई है, चंद ही जिधर जाते ने नजर आ रही है। सहाबी रसूल दौड़ते रहे, ये भी पीछे दौड़ते रहे, हत्ता कि एक मौका पा करके एक जगह ते एक जनाब छुप गए ने, एक जगह ते जा करके मक्के दी
بیوی اروڑی ہے جناب گہرا کڑا ہے او دے اندر چھلانگ لگا دیتی ہے بچن واسطے جدو مکے والے آئے نے انہوں نے آ کر کے دیکھیا لگتا ہے اس کڑے اندر چلے گئے نے اس کڑے اندر جا کر کے چھپ گئے نے انہاں مکے والے نے اوپر تو کھڑے ہو کر کے پیشاب کر دیتا ہے صحابی آندے نے پیشاب دے قطرے میرے جسم تے پہ گئے میرے سر دے اندر پہ گئے پیشاب دے قطرے ناپاک قطرے میرے جسم تے آ گئے جسم دی ناپاکی برداشت کر لئی ہے روح نو پاک رکھے ہے روح نو صاف رکھے ہے روح نو پلیت نہیں کیتا مجبوری ہے گندگی سٹ دیتی گئی اوپر جدو انہوں نے پیشاب کیتا ہے انہوں دا خیال ایسی کہ بیر نکل آن کے جان بچا لئی گناہ نہیں کیتا گندگی اوپر آ گئی مکے والے واپس لوٹ گئے نے جان بچ گئی ہے یہ بھی مدینہ آ گئے نے مدینہ آ کر کے نبی علیہ السلام نو سارا قصہ بیان کیتا ہے تے صحابیاں دا محبوبہ میرا دل کردا ہے چلو ادوں تے میں گناہ کردا رہیا واں جے تسی مینوں اجازت دیو تے میں اس عورت دے نال نکاح کر لواں اس عورت دی محبت دل اندر ہے پیار ہے دل اندر جی کردا ہے کہ میں اس عورت نال نکاح کر لواں اللہ نے قرآن نازل فرما دیتا اللہ فرما دینے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات کہتے اللہ نے قرآن نازل فرمایا تے اصول تے ضابطہ بیان کر دیتا ہے اللہ فرما دینے الزانیت والزانی الزانیت لا ینکحها الا زانیہ زانی مرد زانی عورتاں دے نال نکاح کرن زانیہ عورتاں زانیہ مرداں دے نال نکاح کرن مشرک مرد مشرک عورتاں دے نال نکاح کرن مشرک عورتاں مشرک مرداں دے نال نکاح کرن خبردار اس عورت دے نال نکاح نہیں کرنا قرآن سن دے گئے دل دے وچوں محبت بھی ختم ہو گئی ہے دل دے وچوں الفت بھی ختم ہو گئی ہے دل دے خیالات بھی پاک ہو گئے نے اللہ فرما دے نے قد افلح من زکاہا او جوانو اپنی جوانیاں پاک کرو اللہ کی قسم جوانی پاک ہو کر کے گزار جاؤ جوانی دیاں مثالہ لوگ دیتا کرنگے میرے تے نہیں اعتبار نہ اعتبار کر کتنیاں صدیاں بیت گئیاں ایک اللہ دا بندہ زمین تے آیا سی ایک اللہ دا بندہ زمین تے آیا سی انہوں اللہ نے مقام کی عطا کیتا ہے ساری انسانیت دا نصف حسن اللہ نے انہوں عطا کر دیتا ہے خوبصورتی کی انتہا ہے حسن کو دو حصوں میں تقسیم کیا ہے ایک حصہ پوری انسانیت میں ایک حصہ اکیلے اس بندے کو اللہ نے عطا کر دیا ہے جانتے ہو ان کا نام کیا ہے سیدنا یوسف علیہ السلام جی زندگی دی داستان پڑھیں تے بڑی دکھی داستان زندگی دی ماں پہلے فوت ہو گئی ہے بھائیاں نے باپ تو بھی جدا کر دیتا ہے بھائیاں نے مارن دی پوری کوشش کیتی ہے کمیں اندر گران دیتا ہے اللہ رب العزت نے بچان دے انتظام فرما دیتے نے عزیز مصر دے گھر پہنچ گئے نے جناب یوسف علیہ السلام عزیز مصر دے گھر اندر نمک کھاتا ہے عزیز مصر دے گھر دے اندر پلے نے عزیز مصر دے گھر اندر رہنے سیدنا یوسف علیہ السلام تے آج ایک مقام ایسا بھی آ گیا ہے نوبت اتو تک آن پہنچی ہے عزیز مصر دی جڑی بیوی ہے یوسف علیہ السلام تے فریفتہ ہو گئی ہے یوسف علیہ السلام نو دعوت گناہ دے دی ہے یوسف علیہ السلام نو آن دی ہے چل یوسف میرے نال چلو یوسف علیہ السلام غلام سنتے چل پہنے اے بی بی اندر جان دی گئی ہے دروازے بند کر دی گئی ہے تالے لگان دی گئی ہے چابیاں اپنی جیب وچ پان دی گئی ہے جدو آخری کمرے اندر پہنچی ہے ستواں دروازہ بند کر دیتا ہے اس بی بی نے تالا لگا دیتا ہے میں ایک جگہ تے اس طرح بھی پڑھے
پڑھیا ہے کہ اس عورت نے اپنی چلی سردی اتار کر کے اس نے اپنے بت دے اوپر پا دیتی ہے، جس بت دی پوجا کر دی ہے اس بت دے اوپر چلی پا دیتی ہے۔ یوسف علیہ السلام نے ایک ہی کر رہی ہیں بی بی، یہ عورت کو جواب چاندی ہے کہ اے میرا خدا ہے مجھ چھپا رہی ہیں۔ پھر یوسف علیہ السلام نو دعوت گناہ دین دیئے کہ آندی ہے قالت ہائی تلک، اے یوسف میرے نال گناہ کر لے، یوسف میرے نال بدکاری کر لے۔ یوسف علیہ السلام جوانی بھی ہے، جوانیاں سنبھالو۔ یوسف علیہ السلام تے جوانی بھی ہے، یوسف علیہ السلام تے جوانی بھی ہے، وقت بھی ہے، عروج بھی ہے، حسن بھی ہے، سارا کچھ موجود ہے، لیکن یوسف علیہ السلام نے جواب کی دیتا ہے قال معاذ اللہ، بی بی میں اللہ تو ڈر لگتا ہے، یوسف نبی میں تیری عظمت تو قربان جاواں، میں تیری شان تو قربان جاواں، کمرے اندر تسی 200 تیسرا نال کوئی نہیں سی، یا زلیخا سی یا یوسف سی۔ یوسف کہہ رہے سن قال معاذ اللہ، میں اللہ تو ڈر لگتا ہے، میں اللہ تو خوف آندا ہے، یوسف تو بند کمرے اندر، یوسف تو اندھیرے اندر، یوسف تو 7 کمریاں دی تہ دے اندر، یوسف تو 7 دروازیاں دے تالیاں دے اندر ایک جملہ کیا سی قال معاذ اللہ، میں اللہ تو ڈر لگتا ہے، میں اللہ تو ڈر لگتا ہے۔ یوسف تیرے جملے اندر پاکیزگی کتنی سی، اے میرے نبی یوسف جی تواڈے جملے اندر طہارت کتنی سی، اے اللہ دے نبی یوسف جی تواڈے جملے اندر خوشبو کتنی سی۔ اللہ نے اندھیریاں چوں جملہ اٹھا کر کے قیامت تک روشنی وچ بیان کر دیتا ہے۔ قیامت تک دنیا قرآن پڑھ دی رہے گی تے اے جملہ پڑھ دی رہے گی کہ قال معاذ اللہ، قال معاذ اللہ، قال معاذ اللہ، مینو اللہ تو ڈر لگتا ہے، مینو اللہ تو خوف آندا ہے۔ جوانوں اپنے نفس نو پاک کرو، دوستو بزرگوں جوانوں بوڑھو مردوں عورتوں جو بھی سامعین آج اس اجتماع میں موجود ہے، اللہ کا واسطہ ہے اپنے نفس کو پاک کیجئے۔ خبیث نفس کی کوئی زندگی نہیں ہے، نہ پاک روح کا کوئی جینا نہیں ہے۔ جدی روئی نہ پاک ہو جائے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے۔ کس کس کا مقام بیان کروں، صدیق کی عظمت تو آپ کے سامنے واضح ہے۔ صدیق وہ ہستی ہے جس نے آج بھی بستر رسول اللہ کے ساتھ لگایا ہوا ہے صلی اللہ علیہ وسلم۔ صدیق آئے محبوبہ میں نو کوئی دعا سکھلاؤ جڑی میں اللہ تو کیتا کرا، میرے کو بڑے گناہ ہو گئے نے محبوبہ، غلطیاں بڑیاں ہیں، مجھے کوئی دعا سکھلا دو۔ محبوب فرماتے نے صدیق ہے دعا نماز پڑھیا کر، اللہم انی ظلمت نفسی ظلمن کثیرا، اللہم انی ظلمت نفسی ظلمن کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک ورحمنی انکا انت الغفور الرحیم۔ صدیق نو محبوب دعا سکھلا رہے ہیں کیڑی، اللہم انی ظلمت نفسی ظلمن کثیرا۔ لوگ اے دعاواں تسی بھی پڑھیا کرو، اے دعاواں تسی بھی اللہ کو کیتا کرو، انہاں دعاواں نو یاد کیجئے۔ ایک دعا اندر محبوب کائنات اس طرح فرمایا کر دے، آپ فرما دے اللہم انی اعوذ بکا من علم لا ینفع، اے اللہ میں ایسے علم تو تیری پناہ طلب کرنا جڑا میں نو نفع نہ دے وے، اے اللہ ایسے علم تو میں تیری پناہ طلب کرنا جڑا نفع میں نو فائدہ نہ دے وے، اے اللہ ایسے علم تو میں تیری پناہ طلب کرنا وہاں جڑا علم میرے واسطے ہلاکت دا سامانو بن جائے، اے اللہ ایسے علم تو میں تیری پناہ طلب کرنا وہاں جڑا علم میں نو ہلاک کر دے وے، میں نو نفع نہ دے وے، علم ہون دے باوجود جے میں گناہ کراں علم میرا میں نو نفع نہ دے وے، اے اللہ ایسے علم تو میں تیری پناہ طلب کرنا۔ اللہم انی اعوذ بک من علم لا ینفع ومن قلب لا یخشع، اے اللہ ایسے دل تو بھی تیری پناہ طلب کرنا وہاں جڑا تیرے کو ڈرے نا، ایسے دل تو بھی تیری پناہ طلب کرنا وہاں جڑے تیرے کو خوف نہ کھائے، ومن نفس لا تشبع،
تے اے اللہ میں ایسے نفس تو بھی پناہ طلب کرنا جڑا بھرن اندر ہی نہ آئے، ایسے نفس تو میں تیری پناہ طلب کرنا ماں جڑا جس دے اندر بھرنا ہی نہ ہوئے، راضی ہونا ہی نہ ہوئے۔ آج کتنے نفوس ایسے ہیں دیکھا دیکھی میں لگے ہوئے ہیں، آنکھوں میں بھوک ہے، آنکھوں میں کیا مانا؟ اس بندے نو مال دی کمی کوئی نہیں، بس اکھاں دی بھوکے نو، کھان دی کمی کوئی نہیں، اکھاں اندر بھوک ہے۔ کیا مطلب؟ بے نفس ہی اس کا نفس نہیں بھرتا، اندر سے بھوکا ہے، یہ مال کی کمی نہیں ہے اس کو۔ اللہم انی اعوذ بک من نفس لا تشبع، اللہ ایسے نفس میں تیری پناہ طلب کرنا جڑا بھرن اندر نہ آئے۔ حضرات ذی وقار اپنے نفس دنال جہاد کیجئے، نفس پہ جہاد پہ نفس، اپنے نفس نو پاک کیجئے۔ اگر نفس نو پاک کرنا چاہتے ہو پہلا ذریعہ جتھے بات پچھلے جمعے مکائی سی، جے نفس نو پاک کرنا چاہتے ہو، جے نفس نو پاک کرنا چاہتے ہو، جے اپنی روح نو پاک کرنا چاہتے ہو، بندہ دو چیزاں دا مرکب ہے۔ بندے دا جسم مٹی دے وچوں بنے ہے تے روح آسمان تو آئی ہے، جسم مٹی چوں پیدا ہویا ہے تے روح آسمان تو آئی ہے، جسم مٹی چو بنے ہے تے روح آسمان تو آئی ہے، جسم دی خوراک زمین چو نکل دی ہے تے روح دی خوراک آسمان سے اترتی ہے۔ آج ہم روح کو خوراک دینا چاہتے ہیں زمین کی، زمین کی خوراک سے روح کو اطمینان نہیں نصیب ہوتا۔ زمین دی خوراک دینال جسم نو فائدہ ہوتا ہے تے روح دی غذا آسمان تو آئی ہے۔ جے روح نو فائدہ دینا چاہتے ہو تے غذا بھی ہوئی استعمال کرنا ہوئے گی۔ حضرات ذی وقار سیانے بیانے آدمی ہو، سپرے وہی کرنا ہوئے گا جڑا فائدہ مند ہو، جڑا گھا ہی نہ ساڑے، بیل بوٹا ہی نہ ساڑے، گاندھی صاف نہ کرے، بندہ خرچہ کیتی جائے، اس سپرے دا فائدہ کیو تو گلا لے کے چلے جانے ہاں، تو آڑے کو سپرے بڑا مہنگا لیا سی، فائدہ ہی کو نہیں ہویا۔ سمجھئے مسئلے کی نوعیت کو۔ آج ہم کس چیز پہ لگے ہیں؟ جسم کی خوراک روح کو دینا چاہتے ہیں، روح کا اطمینان جسم زمین کی خوراک سے تلاش کرتے ہیں۔ اچھا کھانا کھانے سے روح کو اطمینان نہیں ملتا، روشت پوشت کھانے سے روح کو اطمینان نہیں آتا، تکے کباب کھان نال روح نو اطمینان نہیں ملتا۔ روح نو اطمینان کیویں ملتا ہے؟ قرآن الا بذکر اللہ تطمئن القلوب، الا بذکر اللہ تطمئن القلوب۔ لوگوں جے اپنے دلوں نو اطمینان دینا چاہتے ہو تے اللہ دی ذکر دی طرف آؤ، قرآن و سنت دی طرف آؤ۔ جے دل پاک کرنا چاہتے ہو، جے روحاں پاک کرنا چاہتے ہو، جے نفس پاک کرنا چاہتے ہو، تو پھر حضرات ذی وقار اس دی غذا دی طرف لوٹیے۔ وہ غذا اللہ نے آسمان تو نازل فرمائی ہے، میرے تے نہیں اعتبار نہ اعتبار کر، اللہ دے قرآن تے اعتبار کر جا۔ اللہ دے قرآن دا پہلا پارا جے سیدنا آدم علیہ السلام جنت دے اندر نے فرمایا آدم جی اس درخت دے قریب تو سا نہیں جانا۔ ٹھیک ہے میرے اللہ میں اس درخت دے قریب نہیں جاواں گا۔ کھا بیٹھے اس درخت دے قریب چلے گئے، پھل کھا بیٹھے۔ اللہ فرماتے نے اے آدم کیا میں تنو منع نہیں سی کیتا، اتر جاؤ میری جنت چو نکل جاؤ، زمین تے چلے جاؤ۔ آدم علیہ السلام جدو زمین تے اترن لگے تے آدم علیہ السلام نو اللہ پاک نے کیا کیا ہے؟ قُلْ نَحْبِتُوا مِنْهَا جَمِيعًا فَإِمَّا يَأْتِيَنَّكُمْ مِنِّي هُدًى۔ اے آدم زمین تے چلے جاؤ، تھوڑی دیر تہاڈا ٹھکانہ زمین تے ہوئے گا، توبہ تہاڈی قبول کر لئیے، لیکن سزا اے آ دنیا تو چکر لا کے دوبارہ اس جنت پھر آؤ گے۔ آدم زمین تے اتر آئے، فرمایا اِمَّا يَأْتِيَنَّكُمْ مِنِّي
हुदा, आदम हिदायत मैं आसमान तो नाजिल करांगा, हिदायत मेरी तरफ नाजिल होएगी। मा यअतियन्नकुम मिन्नी हुदा, लोगो हिदायत आसमान तो आंदी है, रूह भी आसमान तो आई है, हिदायत भी आसमान तो नाजिल होंदी है, ते रूह दी ग़िज़ा भी अल्लाह ने आसमान तो नाजिल फरमाई है। आसमान तो की नाजिल होया है? कुरान। अल्लाह फरमाते ने तबारकल्लज़ी नज़्ज़लल फ़ुरक़ाना अला अब्दिही लियकूना लिलआलमीन नज़ीरा। रब फरमाते ने मैं आसमान तो कुरान नाजिल फरमाया है, मैं आसमान तो कुरान नाजिल फरमाया है। तबारकल्लज़ी बाबरकत ओ ज़ात नज़्ज़लल फ़ुरक़ाना अला अब्दिही, जिन्हें फुरकान नाजिल कीता है अपने बंदे दे ऊपर, लियकूना लिलआलमीन नज़ीरा, ताकि दुनिया वाले नूं डरा दिता जाए, दुनिया दी इस्लाह हो जाए। लोगों अगर अपनी इस्लाह करना चाहते हो, जो अपने नफ्स नूं पाक करना चाहते हो, आज इख्तिलाफात से बचना चाहते हो, दुनिया इख्तिलाफात की भीड़ चढ़ गई, दुनिया इख्तिलाफात का शिकार हो गई, दुनिया फ़िरका वारियत में तकसीम हो गई। अल्लाह की कसम मैं मिंबर रसूल पे खड़ा हूँ, बावजूद आपके सामने हाजिर हूँ, कुरान हाथ में लेकर कह रहा हूँ, रब्बे मोहम्मद की कसम है, जब भी दुनिया में इनकलाब आएगा, जब भी दुनिया में तब्दीली आएगी, जब भी मुसलमान एक प्लेटफार्म पे जमा होंगे, वो रब का कुरान होगा या मोहम्मद मुस्तफ़ा का फरमान होगा। मजहबों के नाम पे दुनिया कभी इकट्ठी नहीं होगी। लौट आओ अपनी असल की तरफ, रूह आसमान से आई है, कुरान भी आसमान से नाजिल हुआ है। कुरान में कमी क्या है? दुनिया की किताबें पढ़ने की जरूरत क्या है? अहले हदीस की दावत यही है, अहले हदीस का पैगाम यही है। अल्लाह की कसम हमारे अमल में कमी है, मुझ में हजार कमियां मौजूद हैं। रब्बे मोहम्मद की कसम है, मिंबर रसूल पे खड़ा हूँ, हमारे मसलक व अकीदे और मनज में कोई गलती नहीं। हम अकीदा वही तस्लीम करते हैं जो अल्लाह ने आसमान से कुरान में नाजिल किया है। कुरान के साथ चिमट जाओ, आज दुनिया ने तुम्हें कुरान से दूर कर दिया है। मौलवी यकीन मान जाओ कुरान पढ़न ही नहीं देते। खबरदार कुरान न पढ़िया जे गुमराह हो जाओगे। कुरान पढ़ने से बंदा गुमराह नहीं होता, कुरान पढ़ने से हिदायत आती है, कुरान पढ़ने से नूर आता है, कुरान पढ़ने से रोशनी आती है, कुरान पढ़ने से अंधेरा दूर होता है। लोगों जे अपनी इस्लाह चाहते हो, मेरे ते नहीं एतबार, मैं तो हो सकता है गलत कह रहा हूँ, वहाँ मेरे को गलती भी हो सकती है। ਇਹ ਜਿਹੜਾ 30 ਪਾਰਿਆਂ ਦਾ ਕੁਰਾਨ ਜੇ ਦੋ ਗੱਥਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਬੰਦ ਜੇ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਤੇ ਦੁਨੀਆ ਗਲਤੀ ਨਹੀਂ ਕੱਢ ਸਕਦੀ। दुनिया ने अड्डी चोटी का जोर लगा दिता है, कुरान च गलती निकाली जाए, दुनिया इस नतीजे ते पहुंच गई। दुनिया उलट भी हो जाए, टांगे ऊपर भी हो जाए, कुरान में कोई गलती नहीं, वो मोहम्मद मुस्तफ़ा के फरमान में कोई गलती नहीं सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे ते नहीं एतबार, लोगों मेरे ते एतबार न करो, अल्लाह के कुरान ते एतबार कर जाओ। अल्लाह फरमाते ने लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन, अल्लाह फरमाते ने मैं मोमना ते एहसान किया, इज़ बअस फ़ीहिम रसूला, मैं उन अंदर एक रसूल भेजे। अल्लाह जी रसूल क्यों आया है? रसूल दी आमद का मकसद की है, लोगों रसूल दी बेसत का मकसद की है। अल्लाह फरमाते ने मिन अनफुसिहिम, मैं ना दियाँ जाना दे विच एक रसूल भेजे है। इज़ बअस फ़ीहिम रसूला मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही, वो साडा रसूल जिहड़ा आया है वो कुरान दियाँ आयतां पढ़ पढ़ के उम्मत नूं सुनांदा है, वो कुरान पढ़ पढ़ के लोगों नूं सुनांदा है। यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युज़क्कीहिम, इस कुरान दे जरिए लोगों दा तज़किया नफ्स करदा है मेरा नबी। लोगों मेरे नबी ने कुरान पढ़िया है, बड़िया बड़िया दे तज़किये हो गए। मेरे महबूब ने कुरान पढ़िया है, बड़िया दे दिल साफ हो गए। ये नहीं समझ आई नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबे किराम जा रहे ने ते एक बंदा
راستے اندر مل گیا ہے. صحابہ نے انہوں گرفتار کر لیا ہے. انہوں گرفتار کر کے جدو لے آئے نے پتہ چلیا ہے یہ بندہ جڑا ہے یہ کوئی عام بندہ نہیں, اپنے علاقے دا گورنر ہے, اپنے علاقے دا بادشاہ ہے, اپنے علاقے دا چودھری ہے. اس بندے نو پکڑ کر کے صحابہ کرام مدینے لے کر کے آ گئے. نبی علیہ السلام نے اس بندے نو مسجد نبی اندر بند دیتا ہے. مسجد نبی دے ستون دے نال, مسجد نبی دے تھم دے نال اس بندے نو بند دیتا گیا ہے. واہ محبوب میں تیری عظمت پہ قربان جاؤں. اس کو قید کسی کمرے میں بھی تو کیا جا سکتا تھا. قیدی جو آیا انہوں بند دے کسی کمرے چ دور. محبوب مصطفیٰ نے مسجد نبی دے اندر ستون دے نال بند دیتا ہے, قید کر دیتا ہے. محبوب قرآن پڑھ رہے ہیں, اے اللہ دے نبی دا قرآن سن رہے ہیں. مغرب وچ بھی, عشاء وچ بھی, فجر وچ بھی محبوب قرآن پڑھ دے نے, قرآن سن دے. 3 دن بنی رکھیا ہے شروع. 3 دنوں تو بعد نبی علیہ السلام فرما دینے سنا بے لیا تیرا کی خیال ہے, کی حال ہے, کی خیال ہے. بڑا غصے چ بولے ہیں, آندھا قتل کرواؤ گے, بدلے لیان والے پیچھے بڑے نے, معاف کر دیو گے, احسان کرو گے تو احسان دا بدلہ میں آپ پہ ہی دے دیاں گا. فرمایا میرے بارے کی خیال ہے؟ آندھا سب تو بدترین بستی نعوذ باللہ میرے نزدیک تواڈی بستی مدینہ ہے. اور یہی الفاظ محبوب دے بارے. تیسرے دن نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ ایدیاں رسیاں چھوڑ دیو, آزاد کر دو, اس کو جانے دو. رسیاں چھوڑ دیتیاں نے. پڑھو صحیح البخاری. اس بندے نے مسجد وچوں دوڑ لگا دیتی ہے, تھوڑے ہے مسجد وچوں باہر گیا, نکلے ہے مدینے جو باہر گیا ہے, ایک باغ دے اندر چلا گیا ہے, کنویں دے اوپر بیٹھ گیا ہے, اپنے پیر کنویں دی منڈیر تو نیچے لٹکا دیتے نے, ٹھنڈا پانی پی رہا ہے. پانی ٹھنڈا پیتا ہے نا تو دماغ بھی ٹھنڈا ہو گیا, سوچدا ہے. آندہ ہے سماما جے بادشاہ ہوندہ تے بادشاہ تے اپنے خلاف کوئی گلنا برداشت نہیں کر دے تو انہوں بھی براندہ رہے ہیں, ان دی وستی نو بھی براندہ رہے ہیں. وہ مسکرا کر کے تیرا استقبال کر دے رہنے, تیری مہمان نوازی کر دے رہنے. اے سماما جے بادشاہ ہوندہ تے تینوں قتل کروا دیندہ. یہ اللہ دا سچا نبی ہے, یہ اللہ دا سچا رسول ہے. واپس لوٹ آیا. نبی علیہ السلام بیٹھے نے اپنے یارہ دے اندر, اپنے وفادارہ دے اندر. آ کر کے محبوب دے کول کھڑا ہو گیا ہے. محبوب نے نگاہاں اٹھائیاں نے تے آپ مسکراں پہنے. فرمایا سماما پھر کدھر آ گیا ہے؟ تینوں چھوڑ دیتا سی, تینوں آزاد کر دیتا سی, چلا جا, کدھر آ گیا ہے؟ آندہ محبوبہ جسم چھوڑ دیتا جے, دل قید کر لیا جے. جسم چھوڑ دیتا جے, دل قید کر لیا جے. محبوبہ ہن جان جو گا تو ساں چھوڑے ہی نہیں. محبوب جی کلمہ پڑھاؤ کتے جان نہ نکل جائے, کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو. لوگوں قرآن دے ذریعے بڑیا بڑیاں دے اللہ نے دل بدل دیتے نے. انج نہیں سمجھ آئی صحیح البخاری صحیح مسلم پڑھ کے دیکھ. نبی علیہ السلام دے صحابہ تنگا کر کے مکے تو نکل گئے نے, حبشے دی طرف ہجرت کیتی ہے. حبشے دا بادشاہ جڑا ہے عیسائی ہے, عیسائی بادشاہ حبشے دا. محبوب فرماندے نے میرے صحابہ چلے جاؤ حبشے اندر, حبشے دا بادشاہ میں امید ہے تواڈے نال اچھا سلوک کرے گا. صحابہ کرام صحابیات آ گئے نے حبشے دے اندر ہجرت کر کے. جناب پچھو مشرکین مکہ بھی پہنچ گئے. آندے نے اے بادشاہ جی یہ ساڑھے پکوڑے نے, ساڑھے غلام نے, نس کے آئے نے, ساڑھے حوالے کر دیو. تواڈیاں ساڑھیاں تجارتاں راستے قافلے سب کچھ ہے وے تے ساڑھے پکوڑے ساڑھے حوالے کر دیو. بادشاہ بڑا سیانا سی, آندا ہے ایویں تے نہیں, ایک ملاقات میں انہاں دی تواڈے نال ضرور کراواں گا. حکم دے دیتا گیا ہے. صحابہ کرام جڑے حبشے اندر آئے نے تانوں بادشاہ اپنے دربار وچ بلا رہا ہے. ادھر مشرکین مکہ کھڑے نے, ادھر صحابہ کرام نو کھڑا کر دیتا گیا ہے. صحابہ دے وچوں ایک صحابی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی نے, جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ. صحابہ نے مشورے دے نال اینو امیر بنا دیتا ہے کہ ہر بندہ نہ بادشاہ نال گل کردا پھرے, چلو تسی امیر بن جاؤ, تسی ترجمانی کرے آجے. حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ آئے نے دربار جدو کھڑے ہوئے نا,
انہاں موقع پایا مشرکین مکہ نے بادشاہ عیسائیت انہاں دا عیسائیاں دے بارے عقیدہ عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا تسلیم نہیں کر دے لہذا بادشاہ دے عقیدے تے ہٹ کی تھی آدھے نے انہاں کو پوچھو جی انہاں دا تواڈے بارے کی خیال ہے عیسیٰ ابن مریم دے بارے انہاں دا عقیدہ کی ہے بادشاہ نے جدو سوال کیتا تے حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ بولے دوسرا کوئی صحابی نہیں بولیا یہ مطلب ہے جنہوں امیر بنا دئیے پھر وہ دے پیچھے رہندا ہے جڑا سربراہ بن جائے پھر وہ دی منیندی ہر بندہ نہ ٹان ٹان کردا پھرے جو امیر ہے جو انتظامیہ ہے جو بڑا ہے اس کے پیچھے لگو صحابہ اکرام پھر ہر بندے نہیں کہ اب میں بولدا میں جواب نہیں اسی امیر نو جڑا امیر بنا دیتا ہے سیدنا جعفر طیار رضی اللہ تعالیٰ جدو پوچھے ہے کہ توڑا کی خیال ہے عیسیٰ ابن مریم دے بارے انہاں پھر جواب کیا ہے قرآن پڑھیا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِنْ كُنْتَ تَقِيًّا قَالَ إِنَّمَا أَنَا رَسُولُ ربک لِأَحَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا حضرت جعفر طیار نے جدو قرآن پڑھے ہے اس عیسائی بادشاہ دی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے نے قرآن عیسائی تے اثر کر گیا ہے قرآن کافر تے اثر کر گیا ہے قرآن نے کافر دے دل دی دنیا بدل دیتی ہے عیسائی دے دل دی دنیا بدل دیتی ہے میرے دوستا میں تے تو تے مسلمان ہوں میرے تیرے تے قرآن کیوں نہیں اثر کردہ اسا قرآن پڑھ دے نہیں اسا قرآن تے غور نہیں کر دے اسی قرآن نو اللہ کی قسم بوجھ سمجھنے یا رب محمد کی قسم ہے نفس کو پاک کرنا چاہتے ہو تزکیہ نفس کرنا چاہتے ہو سب سے پہلی گارنٹی شدہ جناب چیز قرآن مجید ہے قرآن کے ساتھ اپنے آپ کو پاک اور صاف کیجئے قرآن کے ترجمے کا آغاز کیجئے قرآن کا ترجمہ پڑھیے اللہ تمہیں توفیق عطا کرے ایک ماہ میں پورا قرآن ترجمے کے ساتھ پڑھ جاؤ اللہ کا واسطہ ہے ایک آیت ہر روز قرآن کی ترجمہ کے ساتھ پڑھ لو لوگوں 60 سال دے عمر ملی ہے بندہ کم از کم اللہ نو اے تے کہہ سکے یا اللہ 60 سالہ ایک واری تیرا قرآن ترجمے نل پڑھے آسی اتنا تو بندہ کہنے جوگا ہو اتنا تو جواب ہمارے پاس ہو قرآن پڑھے ہے عیسائی دی اللہ نے دل دی زمین بنجر تبدیل کر دیتی ہے عیسائی بادشاہ آندہ ہے حقیقت بات ہے یہ عیسیٰ ابن مریم ہی نے جو انہوں نے بیان کر دیتا اللہ دے بیٹے نہیں مریم اللہ دی بیوی نہیں سچ کیا ہے قرآن نے حضرات ذی وقار اپنے آپ نو پاک کیجئے اپنے آپ نو صاف کیجئے پہلا ذریعہ قرآن ہے قرآن کے ذریعے اپنی پاکیزگی کا اہتمام کیجئے اللہ مجھے بھی آپ کو بھی عمل کی توفیق عطا فرمائے آخر دعویان الحمدللہ رب العالمین